سڑکاں تہانوں بہت دکھانیاں میں۔ تے خیر ہے، ویڈیو تے گل چل وی رہی ہے تے۔ اچھا۔ خیر ہے جی، ایس ویلے میں پہنچ چکیا ہاں سیف مال تے۔ ایہہ ہے جناب، تسی دیکھدے ہو سیف مال، بہت وڈا مال ہے۔ انجم، دس کی کی ریٹ دا؟ شرٹس دا کی ریٹ ہے؟ ایہدے تے دیکھ۔ سر، 14 دی۔ ایہہ 25، 25۔ 25 دینار دی ہے جی۔ ہن فوراً اسی جیہڑا نا، اوہنوں ملٹی پلائی کرنا ہے پاکستانی روپیے دے نال یا انڈیا دے روپیے دے نال۔ جی، ہن سارے میں کپڑے وغیرہ دیکھ لئے تے رائے ایہی ہے تے تہاڈے نال وی ایہی کہنا ہے کہ تسی جدوں اوتھوں آؤ تے کپڑے اوتھوں ہی لینا، کپڑے ایتھے تہانوں مہنگے پین گے۔ تے اس لئی نا جدوں وی آؤ تسی انڈیا پاکستان توں تے اوتھوں ہی خرید لینا۔ اور سٹارٹ ہی لک بہت بیوٹیفل، بہت بیوٹیفل۔ لو جی، ٹائم ہو گیا کھانے دا تے ایس ویلے پہنچ چکے ہاں اور کھانا کھا رہے ہاں۔ بندے میرے نال دو ہی ہن، سکھوندر صاحب۔ کھانے دے اندر میں ایہہ تھوڑا پا لیا، ایہنوں کہندے نیں کسکس۔ ایہہ انج ہی ہے جداں چاول نہیں ہوندے بالکل چھوٹے، ایہہ کوئی اوہدی چیز بنی ہوئی ہے۔ ایہہ چکن پیس ہے، ایہہ کوئی بریانی ٹائپ ہے، ایہہ فش دا پیس ہے اور ایہہ بیف ہے تے ایہنوں کھا کے ہی پتہ لگدا ہے۔ تھوڑا تھوڑا پا لیا سارا۔ جی مترو، سلام، ست سری اکال، نمسکار۔ اج بحرین دے وچ ہے میرا تیجا دن تے ایز یوژول، باجی سکھوندر جی ہوری اور پچھے انجم گل۔ کتھے آ بھئی؟ کتے چہرہ دکھا۔ انجم گل ہے۔ تے اج کتھے اسی جا رہے ہاں حضور؟ تہانوں جی علی مال چھڈ رہے ہاں۔ ٹھیک ہے۔ علی مال۔ ہاں۔ تے چلو جی، مال کیہڑے کیہڑے نیں جی؟ علی مال۔ علی مال تے دوسرا؟ سیف مال۔ سیف مال۔ تے دوناں جی گھمدے آں تے دیکھدے آں بھئی کنج دا ماحول ہے تے کی کی ہو رہی ہے۔ سڑکاں تہانوں بہت دکھانیاں میں۔ تے خیر ہے، ویڈیو تے گل چل وی رہی ہے تے۔ اچھا۔ خیر ہے۔ کیوں، لوک گل نہیں سن سکدے جیہڑیاں اسی گلاں کردے ہاں؟ نہیں، اوہ گل جیہڑی کرنی، اوہ نہیں سننی۔ اک خاص گل کرو سی جی، اس لئی اوہنے نا اوہ گل اوتھے ہی روک لئی ہے۔ تے ایہہ میرے نال فیر کرے گا لازمی، کیونکہ ایہدے اندر نا گل ایہنوں ہن آ گئی ہے۔ تے ہو سکدا ہے میں تہانوں بعد وچ دس دیاں، لیکن ایس ویلے چونکہ ویڈیو بن رہی ہے اس ٹائم، ایہہ نہیں دس رہیا۔ بھئی سوہنا ہے بحرین، جس دن تسی نکلو تہانوں پہلے توں ودھ سوہنا لگدا۔ اچھا بھا جی، ایتھے اک چیز جیہڑی میں نوٹ کیتی ہے، جی۔ کاراں بڑیاں صاف ستھریاں نیں۔ بالکل۔ کاراں تے خاص خیال رکھدے نیں لوک۔ ساڈے تے اوتھے مٹی کار تے انج چڑھی ہوئی ہوندی ہے کہ کار دی آخری ٹوپی وی جیہڑی ہے، اوہ وی مٹیو مٹی ہوئی ہوندی۔ کنٹری وی کلین ہے، روڈ وی صاف۔ ہاں جی، صاف ستھرا روڈ، صاف ستھرا روڈ، ہر چیز انج صاف ستھری۔ کھل کے تسی ساہ لے سکدے ہو جی ایتھے۔ بالکل۔ انڈیا پاکستان جداں گندے ہوئے ہوئے نیں، اوتھے تاں ساہ لینا وی اوکھا ہو گیا۔ سٹی سینٹر آ گیا جی۔ بالکل۔ ایتھے اسی آنا ہے تے ایہدا اندر وی گھمدے آں کہ اندر کی کی ہے۔ دوسرے مال دکھا دینے سٹی دے۔ دکھا دیو جی، جو مرضی دکھاؤ جی، ہے تے دیکھ۔ جی، ایہہ ہے بحرین، بڑا ہی خوبصورت ویو۔ بالکل ایہہ ساحل سمندر تسی کہہ سکدے ہو، بیچ دے اپر دی بلڈنگز دے نال اگے بیچ ہے۔ جی، ایس ویلے میں پہنچ چکیا ہاں سیف مال تے ایہہ ہے جناب، تسی دیکھدے ہو سیف مال، بہت وڈا مال ہے۔ تہانوں دکھاندے ہاں کہ ایہدے اندر کی کی ہے۔ مختلف برانڈز دے جیہڑے شاپس، جیولری شاپ وی تہانوں کافی زیادہ ایتھے جیہڑے فیمس ہن اوہ نظر آن گے۔ پرفیوم سٹال اور سارا۔ انجم، دس کی کی ریٹ دا؟ 15 دینار دے۔ شرٹس دا کی ریٹ ہے؟ ہاں، جیہڑیاں اگے لگیاں۔ ایہدے تے دیکھ۔ سر، 14 دی۔ ایہہ 25، 25۔ 25 دینار دی اے جی۔ ہن فوراً اسیں جیہڑا نا اوہنوں ملٹی پلائی کرنا اے پاکستانی روپئے دے نال یا انڈیا دے روپئے دے نال۔ ایتھوں تسیں اندازہ لا لو جی کہ ریٹس the ایتھے دا کنج دا اے تے کمپیریزن تسیں آپے کرنا۔ میں پچھلے 3 دن دا نا کافی زیادہ کمپیریزن کر چکیا۔ دیکھو جی تسیں، ایتھے لیڈیز سیکشن اے، ایتھے اسیں کی جا کے کرنا جی؟ ہن سارے میں کپڑے وغیرہ دیکھ لئے تے رائے ایہی اے تے تہاڈے نال وی ایہی کہنا اے کہ تسیں جدوں اوتھوں آؤ تے کپڑے اوتھوں ای لینا، کپڑے ایتھے تہانوں مہنگے پین گے۔ تے اس لئی نا جدوں وی آؤ تسیں انڈیا پاکستان توں تے اوتھوں ای خرید لینا۔ تے چلدے آں، کوئی ہور چیز دیکھدے آں۔ برانڈز دا تے کجھ انٹرنیشنلی وی ہوندا اے نا، اوہناں دے ریٹس دا سارا کجھ نا اوہ چل رہیا ہوندا اے۔ اوپر چلیے جی؟ ہاں، پانی۔ کہ اگے چل کے دیکھ لویے؟ اچھا، اچھا، اچھا۔ بہت وڈا مال اور بڑا ہی خوبصورت، لیکن لوکاں توں خالی۔ تصویر لئی اے۔ سیف مال۔ جی بیلیو، السیف مال دیکھیا میں کجھ تھوڑا تہانوں وی دکھایا۔ تے ہن نال ہے العلی مال، تے چلدے آں اوتھے، تھوڑا تھوڑا تہانوں دکھاندے آں تے فیر دیکھدے آں کہ کوئی ایتھے آیا ہویا پاکستان توں یا انڈیا توں کیا ایتھوں کجھ شاپنگ کر سکدا ہے یا کہ اس نوں بہت مہنگی پیندی ہے یا سستی پیندی ہے۔ ہاں جی، ایہہ ہے العلی مال دی، شاپنگ مال the front ہے۔ تے اس گیٹ توں انٹر ہوندے آں تے دیکھدے آں، مال اکو ہی طرح دے ہوندے نیں اوتھے، مختلف برانڈز پئے آ۔ مالز دے اندر دیکھنا ہوندا کہ کوئی کنا وڈا ہے، کنے برانڈز آ۔ جی، ایہہ ہے انٹری اور سٹارٹ ہی لک بہت بیوٹیفل، بہت بیوٹیفل۔ تھوڑا ایہہ ہے کہ ٹریڈیشنل ٹچ دتا گیا اس نوں، پرانا۔ بہت، بہت خوبصورت، بہت اچھا۔ تھوڑا وکھری طرز دا مال ہے اور بہت خوبصورت لگ رہی ہے، بہت ہی خوبصورت۔ کیا ہی کلرفل ویو۔ دیکھو، لینا دینا اپنے مقدراں دا، لیکن ایسا برائٹ کلرز the combination کہ مزہ آ جاندا دیکھ کے۔ اپنے برانڈز نوں کلرفل طریقے دے نال ڈیکوریٹ کرنا بہت ہی خوبصورت لگ رہی ہے۔ تہاڈے مارکیٹنگ دے ویز ہن، تسیں جس اینگل دے نال اپنے برانڈ نوں تسیں پروموٹ کر سکدے ہو۔ ایہہ اپنے انجم صاحب ہن تے ایہہ مالاں دے وچ آ کے خریدنا چاہ رہے نیں کافی کجھ۔ اچھا، جیہڑے پوڑیاں نیں بڑیاں سیانیاں نیں، ایہہ نہیں بئی چلیاں ہی کھڑیاں نیں۔ ایہہ جدوں کوئی بندہ آئے گا تے اودوں ایہہ چل پئے گی تے بندہ نہیں ہوئے گا تے ایہہ فیر رک جاندیاں نیں۔ انھے واہ نہیں چلدیاں پاگلاں وانگ۔ اوپر وی کیا ہی ریسٹورنٹ دا خوبصورت ویو ہے۔ آہا۔ الابراج اس دا نام ہے۔ ایہہ ساڈے سامنے ہے نور لینڈ، تے اس برانڈ دا کوئی نام ہوئے گا نور، اس دا کر کے اوہناں نے پورا ایریا ہی نور لینڈ دے نام دے نال ایہہ بنایا۔ جی، ایہہ سی العلی مال۔ تے ہن چلدے آں، باہر نکلدے آں اور ایہہ گیٹ ہے 4 نمبر گیٹ۔ 4 نمبر گیٹ پاکستانی نوں پتہ ہوئے گا کہ کتنا امپورٹنٹ گیٹ۔ چلدے آں جی۔ خوبصورت ویو۔ لو جی، ٹائم ہو گیا کھانے دا تے ایس ویلے پہنچ چکے آں اور کھانا کھا رہے آں تے دسدے آں کہ کھانے دے وچ کی کی اے۔ بندے میرے نال دو ہی ہن، سکھوندر صاحب تے انجم گل۔ تے کھانے دے وچ کی کی اے، آؤ فیر تہانوں دس دینے آں۔ اچھا، کھانے دے اندر میں ایہہ تھوڑا پا لیا، ایہنوں کہندے نیں کسکس۔ ایہہ انج ہی اے جداں چاول نہیں ہوندے بالکل چھوٹے، ایہہ کوئی اوہدی چیز بنی ہوئی اے۔ اجے کھاواں گا، مینوں ایہدا پتہ نہیں اے۔ ایہہ چکن پیس اے، ایہہ کوئی بریانی ٹائپ اے، ایہہ فش دا پیس اے اور ایہہ بیف اے۔ تے ایہنوں ہن کھا کے ہی پتہ لگدا اے۔ تھوڑا تھوڑا پا لیا سارا۔ تے جنے کانفیڈنٹ ہن سکھوندر صاحب، لگدا اے کہ کھانا ٹھیک ہی ہوئے گا، کیونکہ ایتھوں سکھوندر صاحب دے ہوٹل دے وچ جیہڑا بندہ آپ اینے دعوے نال کھا رہیا ہووے، ایہہ تسی دیکھو کہ اوہ ویڈیو نہیں دیکھ رہے، اوہ کھانا کھا رہے۔ تے شروع کردے آں جی فیر۔ بالکل جی، کرو بسم اللہ جی۔ ہاں جی، کھانا بڑا دعویٰ سی بھاجی ہوراں دا۔ نہیں، بالکل۔ تے اوس بڑے دعوے توں وی ٹیسٹی اے کھانا۔ اچھا۔ خاص کر ایہدے اندر جیہڑا بیف سی، لٹرلی کمال سی۔ تے باقی چیزاں وی بہت کمال سی، لیکن بیف، آہا ہا ہا ہا۔ چلو۔ ایہی فیر بنانا جاندے نیں، سانوں بیف بنان دا نہیں پتہ۔ جی ہاں صاحب، بیف ساڈا شیف جیہڑا ایہہ ایجپشن آ۔ ہاں ہاں۔ اوہ بہت ودھیا کک کردا۔ تے آپاں تاں چلو بیف بوف تاں نہیں کھاندے نا مٹن۔ جی، تسی نہیں کھایا۔ جی جی، اوہ تسی نہیں کھاندے ایس طرح۔ لیکن اوہ ککنگ واسطے اوہناں دے، کیونکہ ایجپشن ہون کر کے اوہناں نوں پتہ آ وی عربک فوڈ کداں کک کردے آ، ایس کر کے بیف the test جیہڑا جی جی۔ اوہ واقعی جداں تسی کہندے کہ سارے لوکی بہت پسند کردے آ۔ ہاں ہاں۔ ٹھیک اے جی۔ اور اچھا سی، اچھا سی۔ ٹرکش، مراکش فوڈ کھلایا۔ ہاں۔ اوہدے وچ سپیشل شیف اے ساڈے کول مراکو توں کڑی، اوہ کک کردی اے۔ بہت اچھا جی، جنج کہہ رہے آں، اوس توں وی ودھ کے۔ چلو جی۔